حضور رحمت کیا بات تساں کے بھی سرائکی سمجھ آندی ہے میں بالکل سرائکی دا کلام پڑھدا پیاں سننا دل نہ لے قیامت دا منظر حضور تے شاعر بڑا سونا کلام لکھ دے کیا دے حضور رحمت دا تاج سر تے جڑا حشر وچ سجاتے آسن حضور رحمت دا تاج سر تے جڑا حشر وچ سجاتے آسن اگلی لائن تے تساں بھولے سو تا وال میں اگلا شعر پڑھ ویسا اگلی لائن بڑی قیمتی ہے تے عقیدے دی گال ہے جیدہ عقیدہ پکا ہے کہ قیامت والے جاڑے حضور ساری شفاعت فرمے سے سن کے بولنے کیا حضور رحمت دا تاج سر تے جڑا حشر وچ سجاتے آسن ورکا کسی حضور رحمت دا تاج سر تے جڑا حشر وچ سجاتے آسن میرا ایمان کریم رب تو اے تمامی امت چھڑاتے آسن میرا ایمان کریم رب تو تمامی امت چھڑاتے آسن عمل ساری دنیا تے تولن دی دیر سبھے راز گجھڑے اج کھولن دی دیر سفر میرا باد میں بخشش کرے سا مگر میرے ڈھولن دے بولن دی دیر میرا ایمان کریم رب تو تمامی امت چھڑاتے آسن قیامت دا جہاڑا ہو سی کوئی عام جہاڑا نہ ہو سی میں ساری انتظامیت نظر شیر پہ کہہ دینا قیامت دا جہاڑا ہو سی سرکار کو اپنی امت نال بڑا پیار ہے ہوں جہاڑے بھی سرکار کو اپنی امت دا خیال ہو سی تو شاعر لکھ دے خدا پیش سب دے چمازی کرے سے او گزری کو پلوے چاتازی میں ول پیا پڑھنا پوری توجہ کرنی ہے خدا پیش سب دے چمازی کرے سے او گزری کو پلوے چاتازی کرے سے جہنم دے وچوں زفر بندے کٹھتے خدا اپنے ماہی کو راضی کرے سے میرا ایمان کریم رب تو تمامی امت چھڑاتے آسن تمامی امت چھڑاتے آسن حضور میرا ایمان کریم رب تو تمامی امت چھڑاتے آسن جنہاں سرکار جلوہ گر تھی سن جڑے بندے دی خواہش ہے نا حضور دے چہرے دی زیارت ہی پوے اجانی ڈلی سبحان اللہ جڑے بندے دی خواہش ہے جڑے عاشق دی خواہش ہے قیامت نے جاڑے حضور دے چہرے دی زیارت ہی پوے میں شعر پڑھدا پیاں توجہ کرنی ہے پوری توجہ نہ شعر سنونے جلے جو مدنی تے دید پوسی جلے جو مدنی تے دید پوسی نا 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 کہیں کو کہیں شے دا ہوش ہوسی جلے جو مدنی تے دید پوسی نا کہیں کو کہیں شے دا ہوش ہوسی اے حضور واللیل زلفاں جلے حشر دے اندر تھاتے آسن حضور واللیل زلفاں جلے حشر دے اندر تھاتے آسن حضور واللیل زلفاں جلے
محشر دے ٹھہاتے سے سبحان اللہ میرا ایمان کریم رب تو تمامی امت چھڑاتے سن سبحان اللہ میں یہ سارے شعر سنے دا پیا آخری شعر پڑھدا پیا کیونکہ میں کو ایک پرچی لکھتے دیتی گئی ہے جنہیں فرمائش آہن ادھی رات پڑھن تو والی نہیں مک دیا لیکن حکم میں دو اشعار پیش کرے سنجے تو سن سوتا ویلڈ تھی وانا اللہ نات خواہ میں ہی کہنی تو چپ کرتے سن سوتا والی میں کہنا کھڑا رہا تھا تواری سبحان اللہ جی میں پڑھنے جڑا بندہ حضور دا غلام بن کے ہے یہ سمجھ نہ آوے تو والی میں کو دسا چھوڑا ہے بھی سمجھ نہیں آئی یہ سمجھ آوے تو والی سبحان اللہ پچامنی نہیں بولنے آخری شعری کلام دا سوال فرما بڑا قیمتی شعر قیامت علیہ جڑے حسین دا غلام کی میں آسی جڑا حسین دا سچا غلام ہے جن دل جو حسین دی محبت ہے سنو شعر شاعر لکھتا ہے بروز محشر تو دیکھی حیدر کئی ہو سی ابتر کئی ہو سی برتر توجہ بروز محشر تو دیکھی حیدر کئی ہو سی ابتر کئی ہو سی برتر پتہ نہیں کڑا بنا بولے سی او یزیدی سر کو جھکا دے حسین اے حسینی سر کو اٹھا دے سہارا حیدری اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین حسینی بندہ ہاتھ اٹھا کے اکھ دی ٹھنڈک دل دا چین میں دوبارہ پیا پڑھدا یزیدی سر کو جھکا دے حسن اے حسینی سر کو اٹھا دے حسن بروز محشر بروز محشر تو دیکھی ہے در کئی ہو سی ابتر کئی ہو سی برتر اے یزیدی سر کو جھکاتے حسین یزیدی سر کو جھکاتے حسین حسینی بندہ ہاتھ جا کے حسینی سر کو اٹھاتے حسین یزیدی سر کو جھکاتے حسین حسینی سر کو اٹھاتے حسین میرا ایمان کریم رب تو تمامی امت چھڑاتے حسین